مخالفت کردا ہے تے او دے رسول دی مخالفت وچ زندگی گزاردا ہے وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ تے مومناں دا رستہ چھڈ کے یعنی صحابہ دا رستہ چھوڑ کے ہور راہ تے چلدا ہے اللہ فرماندے نے نُوَلِّهِ مَا تَوَلَّى اسی او دا رستہ دراز کر دینے ہاں اسی انہوں مولت دے دینے ہاں اسی انہوں ہر قسم دی دنیاوی پریشانی تو بچا دینے ہاں تاکہ دنیا وچ زندگی اپنی مرضی نال گزارے نُوَلِّهِ مَا تَوَلَّى جدھر دا دل کردہ اویں زندگی گزار لوے جدھر اے دی طبیعت من دیے اویں ہی رہ لوے وَنُسْلِهِ جہنم ٹھکانہ آسا اے دا